اوہناں دی طبیعت وی بہت زیادہ خراب ہو گئی سیگی۔ سارے جیہڑے نا مل مل کے گئے، رشتے دار وغیرہ، اسیں وی جا کے مل کے آئے سیگے۔ اللہ تعالیٰ نوں پیارے ہو گئے فیر اوہ۔ السلام علیکم، کی حال چال اے جی تہاڈا؟ امید کردا ہاں سارے ٹھیک ٹھاک ہووگے۔ اللہ تعالیٰ دے فضل تے کرم دے نال شروع کردے ہاں اج دا ولاگ۔ صبح نا فجر دی نماز توں دستی بعد مسیتے اعلان ہو گیا سی، ساڈے ابو ہوناں دے تائی امی، مطلب ساڈی دادی امی لگے، اوہ وفات پا گئے آ۔ چلدے ہن اسیں وی اودھر۔ آپ تھوڑا میں لیٹ پھردا، رات دی نا میرے پیر نوں آئی ہوئی سی موچ، تے فیر موچ کڈھا کے آیا تے اتے نا ٹکور شکور کر کے پیر دی، تے مڑ کے تے اوہ نمک جیہا بنا کے بنھیا ہویا سیگا، اوہ ہن کھولیا وا تے چلدے آں، جا کے دیکھدے آں کی حساب کتاب آ اودھر۔ شاید ساڈے ابو ہونی وی اج آن، اوہناں نے آنا فیصل آبادوں تے اسیں تے پہلوں ایتھے موجود آں۔ چلدے آں، جا کے دیکھدے آں کی نظام اودھر۔ پیر توں نا ہجے وی چلنا جیہڑا نا بڑا مشکل ہویا کھڑا۔ بڑی سوج پئی ہوئی پیر تے ساری سائیڈ تے نا، دوواں سائیڈاں تے پئی ہوئی سوج۔ راتی نا بارش وی بہت زیادہ آئی آ، پانی ہجے وی گلیاں چ کھڑا وا۔ ساڈے نال دوجی گلی وچ تائے ہوناں دا گھر آ۔ السلام علیکم۔ کی طبیعت بہت خراب ہو گئی سی؟ طبیعت بہت زیادہ خراب ہو گئی سی۔ کل ٹھیک ٹھاک سی، 2 وجے توں بعد۔ اچھا۔ کدے لو، کدے لو، کدے ہائی، کدے لو، ہائی۔ اچھا، صحیح۔ پروہنے دے آن دا نا سلسلہ ہجے جاری اے، دور والے جیہڑے پروہنے ہجے کوئی نئیں پہنچے ہیگے۔ 9:30 وجے جنازہ وا، اسیں ہن گھر واپس آ گئے، ناشتہ وغیرہ کردے آں، ناشتہ وغیرہ کر کے نا فیر دوبارہ جاندے آں۔ نالے پیر دا کافی درد کرن ڈیا وا، تر کے گیا، تر کے آیا نا، تے سوج وی تھوڑی ودھ گئی آ۔ ایہدے کوئی ٹکور کردے آں نالے۔ پیر دی سوج نا صبح ایس طرح ای سیگی، آہ ساری آ گئی ہن ایس طرح ای۔ لت وی درد کرن ڈئی آ۔ برف پائی ہوئی شاپر دے وچ ٹکور کرن واسطے۔ 9:15 ہو گئے آ تقریباً، مہمان وی سارے جیہڑے نے پہنچ گئے ہوئے آ۔ چوہدری جعفر ممتاز کی دادی مرحومہ کا جنازہ قبرستان کی طرف لے جایا جا رہا ہے۔ نماز جنازہ میں شرکت فرما کر ثواب غائبانہ حاصل کریں۔ چوہدری جعفر ممتاز کی دادی مرحومہ کا جنازہ قبرستان کی طرف لے جایا جا رہا ہے۔ نماز جنازہ میں شرکت فرما کر ثواب غائبانہ حاصل کریں۔ کیا حال ہے جی؟ اور ٹھیک ہو؟ پنڈ دے لوکی قبرستان تے آئے ہوندے آ، ایسے بہانے نال اپنے رشتے دار عزیزاں دی قبراں تے نا فاتحہ خوانی کر جاندے آ، اوہناں دی مغفرت واسطے دعا کر جاندے آ۔ جلدی آ جا۔ ماموں ہوناں دے گھر لگے ہوئے مستری چپس پاؤندے پئے آ۔ چپس ساڈی بجری جیہڑی نا دھو کے رکھی ہوئی ایتھے۔ ساڈی نا کپڑے دھون والی مشین ہو گئی خراب، ایہہ ہن ماموں گھروں جا کے لے کے آیا۔ ہیگی پلاسٹک باڈی، ہلکی آ، تاں ہی چک کے لے آیا میں۔ حمزہ، او ادھر آؤ، ارے آؤ، گل سنو۔ اوئے حمزہ، ارے آ۔ تسیں کتھے گئے سی اگے؟ سکولے۔ سکولے کیہڑے ٹائم آ سکول دا؟ ہیں؟ سکولے نئیں گیا سی؟ میں کہ نہر تے گیا سی، تینوں لے کے جانا سی نہر تے، تے نہر دکھا کے لیانی سیگی۔ توں پتا نئیں کتھے غائب ہویا سی فیر۔ آہ سیگا مامے گھر، آہ سیگا اوہناں گھر۔ سیم گھر؟ ہاں جی۔ چلو ٹھیک اے فیر، ہن موج کرو جاؤ۔ مینوں لے کے کون گئے؟ توں گھر ای ٹھیک آ، توں اگے نہر دیکھی ہوئی اے۔ ماما سانوں لے جاؤ۔ ہن کتھے لے جاؤ؟ ہن تے اذان ہون والی مغرب دی۔ اگے ماما سب کنی وڈی نہر آ۔ ہاں، آہو نہر اونی وڈی سیگی۔ اج فوتگی تے نا ابو ہونی کونی آئے ہیگے، اوہناں دی اپنی طبیعت نا خاص سیٹ نئیں ہیگی، تاں کر کے نئیں آئے۔ تقریباً 1.5، 2 مہینے پہلے وڈی دادی امی ہوناں دی طبیعت وی بہت زیادہ خراب ہو گئی سیگی۔ سارے جیہڑے نا مل مل کے گئے، رشتے دار وغیرہ، اسیں وی جا کے مل کے آئے سیگے۔ طبیعت جیہڑی نا بہت زیادہ گڑبڑ سیگی تے اس توں بعد کافی ٹھیک ہو گئے سی، ہن تے کافی بہتر سیگے۔ راتی فیر نا تقریباً 11 کو وجے طبیعت زیادہ خراب ہوئی اے تے اللہ تعالیٰ نوں پیارے ہو گئے فیر اوہ۔ ساڈا اج دا ولاگ اینا ای سیگا۔ دعاواں یاد رکھیو۔ اللہ حافظ۔